مزید اچھی ویڈیو دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن پر کلک ضرور کیجیے۔ یہی کلام پیش کیا تو حضرت کی روح کو ایصال ثواب کے لیے اس کلام پر اختتام کرتے ہیں۔ اصحاب پیمبر دے، اصحاب پیمبر دے، رب شان ودھائے نے، رضی اللہ عنہم دے، رضی اللہ عنہم دے، رب تاج پوائے نے، اصحاب پیمبر دے۔ اس در تے صدیقہ کے آقا تو ہے جندواری، ہجرت والی رات اس نے سونے دی نبھائی یاری، آقا دی نبھائی یاری۔ اس بھار نبوت دے، ہجرت کا بھی مہینہ ہے، جس بھار نبوت دے کندیاں تے اٹھائے نے، اصحاب پیمبر دے۔ مدنی دی دعاواں دا اثر بن کے عمر آیا، جے کولو نبی سائیں دے فاروق لقب پایا، جس کولو نبی سائیں دے فاروق لقب پایا، فاروق لقب پایا۔ اس مدتاں دے سکے دریا، توجہ، اس مدتاں دے سکے دریا خط لکھ کے چلائے نے، اس مدتاں دے سکے دریا خط لکھ کے چلائے نے، اصحاب پیمبر دے۔ دو نور نبوت نے ہن جس نو عطا کیتے، کر تو بھی حیا اس دا رب جس دے حیا کیتے، کر تو بھی حیا اس دا رب جس دے حیا کیتے، رب جس دے حیا کیتے۔ بڑے قدر نبی سائیں تو، کیڑے قدر نبی سائیں تو، عثمان نے پائے نے، اصحاب پیمبر دے۔ جتے ہر کوئی حج کردا، ہر علم دا میرا ویرے، فرمان نبی ہویا، فرمان نبی ہویا۔ اسد اللہ نے خیبر دے، اسد اللہ نے خیبر دے، در پٹ کے وکھائے نے، اصحاب پیمبر دے، رب شان ودھائے نے، رضی اللہ عنہم دے، رب تاج پوائے نے، اصحاب پیمبر دے۔